For watching, don't forget to like, comment, share and subscribe only on Alrahman Digital Channel. کچھ لوگ آمدے نے اہل بیت دے اندر جناب والا نبی پاک دیاں بیویاں شامل کوئی نہیں میں تینوں دسنا جانا وا سونیا جاننے اور گھر والیاں دے اندر سب تو پہلے بیوی ہویا کر دیئے اور گھر والیاں دے اندر سب تو پہلا بیوی شامل ہویا کر دیئے سونیا جان اہل بیت دے اندر حضرت سیدہ عائشہ صدیقہ اہل بیت دے اندر حضرت سیدہ خدیجہ اہل بیت دے اندر حضرت جناب حفصہ اہل بیت دے اندر اللہ حضرت ام حبیبہ اہل بیت دے اندر تمام نبی پاک دیاں بیویاں شامل اہل بیت دے اندر حضرت جناب سیدہ فاطمہ اہل بیت دے اندر حضرت جناب سیدہ رقیہ اہل بیت دے اندر حضرت سیدہ ام کلثوم اہل بیت دے اندر حضرت سیدہ زینب اہل بیت دے اندر حضرت مولا علی آل علی شامل اہل بیت دے اندر نبی پاک دے نواسے حضرت حسن و حسین شامل توجہ کرنا غور کرتے جانا کہ گل بڑی لمبی ہے پر میں تفسیر سے جانا نہیں جانتا غور فرمانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک میرے آقا اس طرح حج دا موقع ہے میرے آقا حج تو واپس آ رہے رستے دے اندر ایک غدیر خم نامی جگہ تے میرے آقا میرے تیرے مرشد پاک اس جگہ تے ٹھہر گئے اس جگہ تے رک گئے میرے آقا نے خطبہ ارشاد فرمایا میرے آقا فرماندے نے فرمایا میرے پروانیوں میرے صحابیوں فرمایا میرے تو بعد دو چیزانوں مضبوطی دے نال تھام لیا جے دو چیزانوں مضبوطی دے نال پکڑ لیا جے اور پہلی چیز کیڑی ہے فرمایا میری کتاب اللہ اور سنت رسول فرمایا انہوں مضبوطی نال تھام لیا جے نالی فرمایا میرے اہل بیت نو مضبوطی نال انہاں محبت پا لیا جے میرے گھر والیاں نال محبتاں پا لیا جے میرے گھر والیاں دے بارے خیال کرتے رہیا جے یہ میرے پیغمبر دے گھرانہ یہ میرے پیغمبر دا خانوادہ یہ میرے پیغمبر دے اہل بیت نے میرے آقا نے اس موقع دے اعلان فرمایا ہے آؤ نا تھوڑا جے آگے آؤ نا ذرا اللہ توجہ کرتے جانا غور کرتے جانا اور میں تانوں دوسری روایت سنا لگا اس روایت تے غور کر لے لاہوریا دنیا والیو کائنات دے لوگو جان ہے حضرت جناب اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے نے کہ نبی پاک رات دا ٹائم نبی پاک اس طرح اتے چادر لئی ہوئی ہے تے چادر لے کے تے چلتے جاندے نے میں فرماتے نے میرے نال ملاقاتاں ہو گئیاں میرے نال ملاقاتاں ہو گئیاں مٹ کھولو تھوڑی جی مٹ میرے نال ملاقاتاں ہو گئیاں میں جو نبی پاک نو ویکھیا نا تے نبی پاک نے اسران چادر لئی ہے تے چادر اسران سیڈاں تو ابری ہوئی ہے تے میں کیا سونیا اس چادر دے اندر کی چھپایا دے تے میرے آقا فرماندے نے از نبی پاک نے اسران چادر نو اٹھایا آقا فرماندے نے فرمایا اے میرا حسن تے اے میرا حسین میرا حسن تے
ہے میرا حسین ہے۔ فرمایا اے میرے اہل بیت دے اندروں نے تے نال نبی پاک فرماندے نے فرمایا عرشاں والیا اے سونیا لبا جڑا انہاں نال محبت کردا ہے تو دے نال محبت فرما، اللہ جڑا انہاں نال پیار کردا ہے اللہ تو انہاں نال پیار